موجودہ حالات دے نال ہک دو پیغام ضروری ہوندے نیں کہ بزدلی ای ٹیک نشے دی لینی ہے، راہ ہٹ تاں قدم جما ونج۔ واہ واہ۔ نوجواناں بھراواں دی نذر کہ بزدلی ای ٹیک نشے دی لینی ہے، راہ ہٹ تاں قدم جما ونج۔ دکھ مالک دی آزمائش ہوندے نیں، نوجوانا بن تے سر تے چا ونج۔ واہ واہ۔ رناں آلے کم نہ کیتے کر۔ ہائے۔ اے مرد تاں ہوش اچ آ ونج، چس تاں ای میثم ہجر دے سپ نوں اکھیں کھول تے جیندا کھا۔ کھا ونج، واہ میثم ویرا واہ۔ ڈھیر محبتاں، ڈھیر محبتاں۔ بھائی رستم جاوید صاحب دا حکم ہے جناب۔ ڈھیر محبتاں کہ بزدلی ای ٹیک نشے دی لینی ہے، راہ ہٹ تاں قدم جما ونج۔ دکھ مالک دی آزمائش ہوندے نیں، نوجوانا بن تے سر تے چا ونج۔ تے رناں آلے کم نہ کیتے کر۔ اے مرد تاں ہوش اچ آ ونج، چس تاں اے میثم ہجر دے سپ نوں اکھیں کھول تے جیندا کھا۔ کھا۔ میثم بھائی، ہک منٹ۔ 54 34 بھائی جان، گڈی جس بندے دی وی ہے، ڈرائیور بھائی اوتھے پہنچے، پورا رستہ اس گڈی بند کیتا ہویا ہے۔ 54 34 جس گڈی the number ہے، اوہدا ڈرائیور بھائی گڈی کول پہنچو، مہربانی فرماؤ۔ جی میثم بھائی، بسم اللہ۔ ایہ بھائی شاداب صاحب دی نذر دوہڑا کہ پیرا تھک پیا ہاں میں زندگی توں، ارمان توں ہاں ہے گلدا۔ واہ واہ۔ وہ ہک مدت توں میثم تیرے کول ہے باہندا، توں وی دیندا نئیں چھڑا ولدا۔ جیو۔ پیرا میں جیندا ہاں تے میرا لگدا کوئی نئیں۔ ہائے ہائے۔ او تیتھے مویاں ای ملک نئیں ٹلدا، تیری قبر تے پیرا روشنی اے، میرے گھر نئیں ڈیوا بلدا۔ ہائے، میرے گھر نئیں ڈیوا بلدا۔ واہ میثم ویرا واہ۔ ہن تہاڈیاں تے ساڈیاں اپنیاں گلاں کہ مدت توں روح تے دل میرے دا اسے گل دا جھیڑا ہے۔ ہاں ہاں۔ توجہ کریسو۔ مالک تہانوں سلامت رکھے جی۔ مبشر کہوٹ چکوال، سپیشل فرمائش ہے جناب، پروردگار خیر کرے کہ مدت توں روح تے دل میرے دا اسے گل دا جھیڑا ہے۔ تسی سارے کرو میثم نکھیڑا ہے۔ واہ واہ۔ اوئے جیہڑے میت سڑیندے ہن، چلو او تاں ہوئے کافر۔ جیہڑے میت سڑیندے ہن، چلو او تاں ہوئے کافر۔ او جیہڑے جیندے سڑیندے ہن، انہاں دا مذہب کیہڑا ہے؟ ہاں، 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 ہائے، ہائے، ہائے۔ تاڑی دی آواز آوے، تاڑی دی آواز آوے۔ راشد ویرا، سواد آئے ای راشی، ہن چس بنی ای۔ بھائی زریاب زرداری صاحب، انہاں دا حکم ہے اور میرا پڑھن دا اور سنن دا زندگی دا پہلا چانس ہے۔ اگر کسے دی دل آزاری ہووے تے میں پیشگی معذرت کریساں کہ مدت توں روح تے دل میرے دا اسے گل دا جھیڑا ہے۔ تسی سارے سیانے ہو، کرو میثم نکھیڑا ہے۔ بھئی جیہڑے میت سڑیندے ہن، چلو او تاں ہوئے کافر۔ او جیہڑے جیندے سڑیندے ہن، انہاں دا مذہب کیہڑا ہے؟ ہائے، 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 واہ میثم ویرا واہ۔ بھئی کس نئیں پئی لہندی اودھر توں، بیمار نوں ہک واری مل ونج۔ ہائے۔ کس نئیں پئی لہندی اودھر توں، بیمار نوں ہک واری مل ونج۔ واہ واہ۔ مجبوریاں دے دریا نوں میثم اللہ پاک دی آس تے ٹھل ونج۔ واہ واہ۔ توں آہدا روہیں میری مرضاں دا، آ اتنی ساری ڈھل ونج۔ وئی جیہڑا گل تے ہے یا میرے ہوٹھاں تے، ہک واری لا اوہو تل ونج۔ ہائے، ہائے، جیو، جیو۔ جیندے رہو سارے۔ بسم اللہ، بھائی رستم صاحب دا حکم ہے کہ میرا مالک کائی نہیں سمجھ پئی آندی، دل ہک تے گردے دو کیوں؟ ہیسمنے آلے ذرا توجہ کریائے، جیہڑے سائیڈاں تے بیٹھن کہ میرا مالک کائی نہیں سمجھ پئی آندی، دل ہک تے گردے دو کیوں؟ ہائے ہائے۔ اکھیں دو تاں لگدے ہی دو ہوندے، آ ہک آلا رولا ہے کیوں؟ ہائے۔ جداں چن ہک اسمان اتے، مڑ تارے اتنے سہے کیوں؟ ہائے۔ او بھائیوال تاں او وی ادھا ہا، دکھ میں دس سارے ڈھے کیوں؟ ہائے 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 ہائے۔ تاڑی سناؤ، تاڑی سناؤ زوردار۔ جیندا رویں میثم ویرا، جیندا رویں۔ بھائی رستم جایا صاحب گاہا۔ اور توجہ، توجہ، اسے دے وچ بے نیاز بادشاہ جواب دتا بھائی، اسے واسطے دل تین ہک دتا ہے جو دوئے دل دی سک تین راہوے۔ ہائے۔ اکھیں تیریاں جے تائیں چار نہ ہوون، تین او تائیں چین نہ آوے۔ جیو۔ اور غور کرنا کہ دل دو ہوندے میثم وت انج ہووے ہا، بھئی ہر بشر ہکلا باہوے۔ او دتے دو گردے جو بھارے سجناں دے چایاں، تیرا اوکھا ساہ نہ۔ ہائے ہائے، تیرا اوکھا ساہ نہ، واہ واہ۔ بھائی، ایہا حسرت ہے میں اجڑے دی جو کھلی قبر دی سامی ہووے۔ واہ واہ۔ ہک میں تے دکھ ساری زندگی دے، کسے تھار آرامی ہووے۔ اوئے ہوئے۔ تے ساڈے مرن تے توں بندہ روویں کوئی نہ۔ واہ واہ۔ جو بے لوث غلامی ہووے، تیری ہنج ڈھانا ہے تے اساں مڑ اٹھی پونا ہے، او متاں تلخ کلامی ہووے۔ ہائے ہائے ہائے، متاں تلخ کلامی ہووے۔ حاجی شاہ صاحب، کیا بات۔ زندہ ملک احتشام اعوان، بھائی وقاص کہوٹ، MSF، پورا گروپ زندہ باد۔ جی بھائی شہباز اور بھائی نصیر، جناب دی نذر نوحہ ہے کہ تیتھوں نکھڑ کے رب کولوں ایہو کجھ منگداں، وئی شالا رہ نہیں ہوش سلامت۔ واہ واہ۔ اکھیں انھیاں ہوون تے ساہ زندگی دے نالوں کرے تیرے وانگ خیانت۔ واہ واہ۔ تینوں کے دسیے ساڈی دنیا چ میثم ہکو توں آئیں سجن نعمت۔ توں وی چھوڑ گیوں مڑ دس تاں سہی ہوسی کیہڑی ہور قیامت۔ قیامت، آہا۔ واہ کھوکھر صاحبا، زندگی دراز ہووے جی۔ جی بھائی سلمان سلو، میں تھوڑی جہی بھلن والی بیماری وا، جیویں کائی شے رکھ کے بھل وینا، کدی انجے تیری یاد نوں بھل ونجاں ہا۔ ہائے۔ اے بت کملا مڈھوں لون ہو ویندا، ہنج اکھ چوں ڈھاندی گھل ونجاں ہا۔ ہائے۔ میرا میثم نام کدائی نہ رہے، منگ ویکھ دعا شالا رل ونجاں ہا۔ ہائے۔ رستم صاحب، جے توں جتیاں ساویں ہی رکھ لیندوں، اوہدی ذات گواہ میں تل ونجاں۔ ہائے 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 ہائے۔ جیو بھائی جیو۔ جیو بھائی جیو۔ حاجی شاہ صاحب مہربانی، بھائی مبشر کہوٹ صاحب، دانش بھائی آ پہاڑ خان زندہ باد، توجہ فرماؤ۔ بھائی راشد راشی صاحب، میناز صاحب، جاگدے ہو جی؟ اسامہ کہوٹ، پاک نیوی اور بھائی زریاب صاحب، انہاں دا حکم ہے جناب، ایہو دوہڑا وے، جیویں کوئی شے رکھ کے بھل وینا، کدی انجے تیری یاد نوں بھل ونجاں ہا۔ واہ واہ۔ اے بت کملا مڈھوں لون ہو ویندا، ہنج اکھ چوں ڈھاندی گھل ونجاں ہا۔ ہاں ہاں۔ او میرا میثم نام کدائی نہ رہے، منگ ویکھ دعا شالا رل ونجاں ہا۔ واہ واہ۔ جے توں جتیاں ساویں ہی رکھ لیندوں، اوہدی ذات گواہ میں تل ونجاں ہا۔ ہائے ہائے ہائے۔ جناب بھائی وقاص کہوٹ صاحب، کہ کملے دی گل تے غور کریں، او متاں کم دی گل جھل ونجی۔ واہ واہ۔ کملے دی گل تے غور کریں، متاں کم دی گل جھل ونجی۔ ہو سکدا ہے گتھیاں سلجھ ونجی تے مسئلے دا حل جھل ونجی۔ ہائے۔ توں وی حسرتاں میثم ساویاں کر لیں، جے بخت دی چھل جھل ونجی۔ جناب کہوٹ صاحب، بھائی میں راضی ہاں، اوہو سجن بنا لیں، او جیہڑا ساتھوں ول جھل ونجی۔ ہائے ہائے، ساتھوں ول جھل ونجی۔ چا پھوکا دے جو بختاں دی، متاں ساڈی اگ وی بل ونجے۔ واہ واہ۔ ہٹن توں غریبی دے مصیبت ساتھوں ٹل ونجے۔ آہا۔ نہ اتنی دیر میثم کر جو دیوں زندگی دا ڈھل ونجے۔ او کملیا، میں اپنا ناں وٹایا ای چا، متاں تقدیر رل ونجے۔ ہائے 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 ہائے۔ تاڑیاں، تاڑیاں زوردار۔ واہ بھائی میثم کھوکھر صاحب، ماشاءاللہ جی۔ چس بنا چھڈی گئی بھائی۔ 313 کہوٹ گروپ آ منڈے، ضلع چکوال۔ بھائی کامران کہوٹ صاحب ساڈے انتہائی واجب القدر، اللہ زندگی دراز کرے جی۔ جی بھائی احتشام عباس، حال مقیم لاہور۔ جناب دی نذر دوہڑا بھائی، اگے اگے سجن نہیں رہے، ہن توں وی جاویں، ونجے میثم کیہڑے پاسے۔ ہائے، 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 ہائے۔ اگے سجن نہیں رہے، ہن توں وی جاویں، ونجے میثم کیہڑے پاسے۔ انہاں سکھ لٹ لئے، او تیں سنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے۔ ہائے۔ تے او تاں سنگدل ہا، توں ترس چا کر، دے ملک دے منہ نہ ہاسے۔ وئی اے غربت جیڈی توں تنگ آئی ایں، او اسی ایڈے ہی ماڑے ناسے۔ اسی ایڈے ماڑے ناسے۔